اپنے گھر وچ دینی ماحول لیاؤ، دینی ماحول اپنے گھر وچ اسلامی ماحول لے کے آؤ، اپنے گھر وچ دینی کتاباں دے سیٹ رکھو۔ تواڈے گھر وچ بخاری شریف دا سیٹ ہونا چاہیے، مسلم شریف دا سیٹ ہونا چاہیے، ترمذی شریف دا سیٹ ہونا، مسند احمد ہونی چاہیے۔ تواڈے گھر دے اندر نسائی شریف، مشکات تساں دا نا ہی کدی نہیں سنیا۔ اے کتاباں تواڈے گھراں وچ ہونیاں چاہیدیاں نے، گھراں وچ۔ میں ایتھے ایک مسئلہ بیان کیتا ہے، وہ کسی بندے نے اوتھے کسی قاری صاحب نو، مولوی صاحب نو جا کے دسیا وے قاری صاحب نے نا اے مسئلہ بیان کیتا وی اے ساڈے وچ خامی ہے، اس خامی نو اساں پورا کرنا ہے۔ تے او قاری صاحب آندے نے نہیں قاری صاحب نو نا اے حدیث ہے نا جڑی اے عام لوگاں دے سامنے پیش نہیں تھی کرنی چاہیے، میرے نال گل کردا کیوں؟ میرے تے دل دی خواہش ہوندی ہے ایک ایک گل ہے نا لوگاں دے سامنے کھول کے بیان کراں، نبی پاک دی حدیث بات ایک ایک حدیث کھول کے بیان کراں، وقت ختم ہوندہ ہو جائے کوئی مسئلہ نہیں، اگلے جمعے بیان کر لیں گے، لیکن سٹیپ ٹو سٹیپ، قدم با قدم ایک ایک بات تواڈے سامنے بیان کراں۔ اپنے گھراں وچ دینی ماحول لے کے آؤ۔ پردہ تاں آئے گا جدوں تواڈے گھراں وچ ترجمے والا قرآن ہوئے گا۔ بیوی نو کتوں پتہ؟ اپنی بیوی نو جمعے دے وقت لے آیا کرو، نال لے کے آیا کرو، جمعہ پڑھن اور درس قرآن تے لے کے جایا کرو اپنے نال، تاکہ تواڈی بیوی نو، تواڈی گھر والی نو دینی ماحول ملے، اس دینی ماحول وچ دینی مسئلیاں دا پتہ چلے، پھر او تواڈی اسی طرح خدمت گزار بنے جویں اللہ تے او دے رسول نے حکم ارشاد فرمایا۔ دین ہے ہی نہیں، ٹی وی چل رہے ہیں، ڈرامے چل رہے ہیں، سی ڈی لگی ہوئی ہے، ایل ای ڈی لگی ہوئی ہے، معاملات فلماں چل رہی ہیں، اور جو انہیں فلماں تے ڈرامیاں تے سٹوریاں ویکھنیاں نے، جو انہیں او ڈائجسٹ او پڑھنے نے، رسالے پڑھنے نے، پھر اونج دئی تے او دا عقیدہ، اونج دئی تے او دیاں خواہشات، اونج دیاں تے او دیاں ضروریات، اونج دئی تے فتنے تیرے گھر دے اندر پیدا ہونے نے۔ جے گھر دے اندر ترجمے والا قرآن رکھیا ہوندا، جے گھر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نو جگہ دیتی ہوندی، تیرا گھر تیرے واسطے سکون بن جاندا۔ کیوں؟ کیونکہ اللہ دا وعدہ ہے لِتَسْكُنُوا إِلَيْهَا، میں گھر بنایا ہی اسے وجہ تو ہے تاکہ تواڈے دلاں نو سکون ملے۔ گھر تے بنیا ہی اسے وجہ تو اساں گھر نو دینی ماحول دتا ہی نہیں، بیوی نو مسائل دا پتہ ہی نہیں، او خاوند دی عزت کس طرح کرے، او بیٹی دی تربیت کس طرح کرے گی؟ پھر بیٹی تینوں دکھ دے کے کنداں ٹپ کے نس کے کیوں جاندی ہے؟ کیونکہ اس بیٹی نو باپ دی عزت سکھائی نہیں گئی، اس بیٹی نو پردے دا ماحول سکھایا ہی نہیں گیا، اس بیٹی نو نکاح دے مسائل دسے ہی نہیں گئے۔ دینی ماحول اپنے گھراں دے چار باتاں ہو گیا۔ پنجویں بات، اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندن وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ، اپنے گھر والیاں دے نال اچھے طریقے نال پیش۔ دینی ماحول دے حوالے نال مینوں ایک بات یاد آ گئی ہے، رات نو اپنے بستر تے سون لگیاں اپنی بیوی تو ایک کدی پوچھیا جے بھئی وضو کر کے ستی ہیں یا ایویں ہی سو گئی؟ نبی پاک سے وضو کر کے سوندے سن۔ آپ نے فرمایا جڑا بندہ بستر تے سون لگیاں وضو کر کے سو جائے، اللہ پاک انہوں ساری رات دے قیام دا تہجد دا ثواب عطا فرما دے۔ اے چھوٹی گل ہے یار، گھراں وچ بے برکتی دی وجہ ہی ہے اساں دین نو گھر وچ لیاندا ہی نہیں۔ اور دینی ماحول پیدا کرو۔ رات دا سون لگے اپنی بیوی نو کدی یہ پوچھیں کہ ایت الکرسی بھی پڑھی ہے کہ نہیں، سون دی دعا بھی پڑھی ہے کہ نہیں، اور قرآن پاک دیاں سورہ بقرہ دیاں آخری 2 آیات بھی تلاوت کیتیاں نے کہ نہیں، اور سورہ ملک دی تلاوت بھی کیتی ہے کہ نہیں، اے پوچھے کدی؟ جے پوچھ دے ہو تے بڑے خوش نصیب ہو، جے نہیں پوچھ دے تے آج تو بعد ارادہ کر کے جاؤ یار پوچھنا پوچھو گے کیڑے کڈنے ہوندے نے سانو دین تے کدی پوچھے ہی نہیں، او تو ہی بولنا ہے گھر دے سربراہ نے جدوں نمک تھوڑا ہے بس سارا مہینہ سونی روٹی پکی کھاندا رہے، ٹیسٹی کھانے کھاندا رہے، کوئی مسئلہ نہیں، ایک باری نہیں آکھیا ماشاءاللہ سونا کھانا پکیا، ایک باری تعریف نہیں کیتی،
جس دن مرچاں تھوڑی جی زیادہ پائے گئی نے کل کل مچا دیتی ہے رولا پات دے پورے کارج کدی تعریف کرنا بھی سکھو کارج برکت آئے گا کارج سکون آئے گی اللہ دی رحمت آئے گی کس چیز نال اپنے گھر دے معاملے اندر دین لے کے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر دے معاملے دین لے کے آئے سن کس طرح میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے کول ایک بندہ سوال کرنے والا آیا آ کے سوال کرنے لگا اے ماں جی اللہ دے پیغمبر گھر دے اندر کس طرح رہندے ہوندے سن ماں جی فرمانیاں نے کان یکون فی محنت اہلہ بخاری شریف دی حدیث پاک ہے ماں جی فرمانیاں نے انج اللہ دے پیغمبر رہندے سن انج لگدا سی جویں گھر دے سارے کم ہی اللہ دے پیغمبر کردے نے نبی پاک دین دے معاملے پوچھ گچھ کردے سن